دعائے وارث ظہور امام زمانہ علیہ السلام. بسم اللہ الرحمن الرحیم. اللهم كن لوليك الحجة ابن الحسن عسكري علیہ السلام صلواتك عليه وعلى آبائه في هذه الساعة وفي كل ساعة من ساعة الليل والنهار وليا وحافظا وقائدا وناصرا ودليلا. ناظم کائنات وارث اونچی صلوات پڑھو. میلا مقاصد دکھاتے رہے مل کے صادق آل محمد فرمائیں دن جڑا بندہ سارے تے خوش ہوتے ہیں درود پڑھ دے او در رزق کی کمی نہیں آ سکتی. کافی باب جمع ہو مل کے بلند صلوات پڑھو. اپنے اپنے مرحومین دے درجات دی بلندی دی خاطر کوشش کرو اونچی صلوات پڑھو. اعوذ باللہ الرجيم. بسم الله الرحمن الرحيم. بلند صلوات الحمد لله رب العالمين. الصلاة والسلام على سيد الأنبياء المرسلين. الصلوة الصلاة والسلام على حسن المسموم وعلى سیدادہ نہیں رات رک دی میری آنکھیاں دی توڑا بلا ہوئے ظالم دا دربار ظالم دا سجاد میں تیریاں قیدان چھڑے نا قیدان دے چھٹن دا نام آئے باکر دے بار میں دی رات و دیئے سیدہ دا آیا کر میں کن وجڑے بھلا ہوئی قیدان دے چھٹن دے نام آئے باکر دے باپ دی رات و دیئے ظالمہ دے سجاد قیدی قید کلو چھٹے قیدی خوش ہون دے کائنات تو پہلا قیدیئے جدی اکھان دی رات و دی گئی ظالمہ دے سجاد میں تری منت کرے نا رات روک جنہ بار بار اکھے رات روک میرے امام دی پہلے نالو زیادہ رات و دیئے باکر دے باپ وین کر گیا دے نہیں رات رک دی میری آیا کھیا دی تے میرا کی تئی چمان تبائے سیادہ دے کیا ہو پھولا میری بیند جی نے چاکر آکے دریائے
امیر بندہ اسی جندی آجی آئین نکل سیبا کرنے باب دوین آئے سیادہ دے ٹھیک شیش وطان دی ختم گئی تے ہون بے شک قید ودائے میری بہن تسک دی ہائے واؤ ٹور گئی ہے قدامِ سو وطن اللہ تو رہائے قبول فرماوے مالک بانیان دی صفیہ زاوے چھائی قبول فرماوے تو رہار قدم عبادتِ شمار ہوئے کوئی لمبہ نہیں پڑھنا میرے بعد واجب الاحترام تشریف فرمائے پہلی ستر مصیبت دی جے گھروں مکان دی خاطر آئے تری ہائے نکل ویسی ظالم تھک پئے مظلوم نہیں تھکے لٹن آلے تھک پئے لٹیمن آلے بولو نہیں تھکے ان کیوں نہ کھان زندان تھک پئے تو قیدی نہ تھکے مرحبا توڑا بھلا ہوئے رومن علی عزدارو ظالمہ دے سجان میں تیری قیدہ رہا کرے نا وطن تے والوان وطن دا نام آیا باکر دے باب دی رات ودی سیدہ دے قیدہ دے چھڑے نیتے میں کے نوجہ ظالمہ دے سجاد وطن دے والوان سیدہ دے قیدہ وطن کھیڑا وطن ظالمہ دے سجاد تیرا کوئی وطن نہیں سیدہ دے حیاء کر مدینہ نان محمد دا نجف باب جاڑے علی دی کربلا باب حسین دی اے شام میری پھپھی آلی دی ظالمہ دے سجاد تیرا کوئی وطن نہیں کم از کم اتنی ایک ہائے کریں تیری آئے دن اللہ مومن گواہ بن جاوے ظالمہ دے سجاد تیرا وطن کوئی نہیں سیدہ دے حیاء کر میرا او وطن ہے جتھے بھیڑ زیادہ ہوئے مرحبا مرحبا توڑا بلا ہوئے صدقے ہو جاوا جتھے تینسن نو نو میل ٹرائیا نو نو گھنٹے کھڑایا ظالمہ دے سجاد میں تیری قیدہ رہا کرے نا وطن دے والمان ڈکو صاحب بانکر دبا بٹر دو یا آلیہ سین دے کول آیا برا دے مشن دی بیوال دے کول آیا میری سین نے برا دی نشانی نو آندر اٹھا تلیاں ٹیک ٹوٹھی علی دی دی پوتر آلے پاس سے دیکھتے آدھی سجاد مدد دے بعد رات وات وات پہ گئی وات کوئی نوی شام ہے سیدہ دے پھپی من ظالمہ دے میں من گیا تُو حق داریں میں غاسباں میں تیری قیدہ چھڑے نا اس ویلے توکل دی بادشاہ تڑپ گئی ہے جڑا سجاد آکھے جو ظالمہ دے تو حق داریں بی بی آدھی ہے سجاد جو من گیا جو میں حق داراں حق دار جڑا ہوئے وہ مطالبے منے دے اگر میرے مطالبے منے دے میں وطن دے ویسا ورنہ کوئی نہ ویسا اس ویلے میری سین پتر دے گالے چبائی پاتے آدھی ہے سجاد میرا پہلا مطالبے انو آکھ جڑی چادر حبش دی ملکہ نے لٹوائیہ ملک پر آئے انہیں حاصل کرن دی کوشش کر ایک زینب دی منشاہ ہے بی بی آدیت تہیر دے برکیاں تو پہلے ملے انہی پاک ردائے نہیں ملنے وقت شریفان کو سارے پالر والی مرحبا مرحبا دوجہ مطالبہ لٹ کر بلا دی ملے سارے شہدہ دی ملے بشیر مہاری ملے رومنہ لے لوگوں بی بی آدیے میرے ذاتی مطالبے باقی ساری ہیں بی بی آدیے مطالبے لیکن ختم ہو گئی انتظار میں تھا ہی پہلا وین تو رہی جولیاں دے حوالے کران رومنہ لے لوگوں باکر دا بابا مطالبے لکھ کے ظالم نے دربار چایا ظالمہ میری پھپھی پہ آدیے مطالبے من سے تا میں وطن تھا ویسا ورنہ کوئی نہ ویسا اس ویلے ظالم مطالبے پڑھ پڑھ دائے لٹ کر بلاتے آئے نا یہ حرامی ہستے آدھے سجاد تواری لٹ جو مانگتا ہے تو ان کوئی ایک بندہ لٹنا لہا جیڑی میرے کو لے وہ لٹ لے لے بیدی قیمت لے لے قیمت بنام آیا ہے باکر دے بابے دے کمبر تے ہاتھ آیا ہے سیدہ دے حیاء کر قیمتہ جو سڑینہ ہے میریاں پھپیاں دے چادران دے کیڑی مرحبا مرحبا
مرحبا دوارا بھلا ہوئے بھلا ہوئے روانا لے لوگو ظالم آدھے سجاد لٹ کر بھلا دی دینا سید آدھے میری پھوپی پہ یاد دیئے جب تک میں کو بھراد کمیز نہ ملیا میں وطن دے کوئی نہ ویسا ظالم سپاہی نو حکم دیتا ونج حسین دے کمیز چات لیا بابا جی ممبر دی قسم ہے کمیز چات سپاہی لیا یا کمیز ہر جا تو پھٹیا ہویا سرے پھٹیا ہویا نا کہ تھا اکبر دا خون کہ تھا قاسم دے ٹکڑیاں دا خون کہ تھا باز دے بازوں دا خون ظالم آدھے سجاد اس رات بھرے چولے دی تیری پھپھی ضرورت کیڑی ہے سید آدھے آیا کر بھرا دے قتل دیا گوائیاں ودی بڑے مرحبا طلب اللہ ہوئے اے ظالم آدھے سجاد میں مطالبی مندہ ماں ملی دینا میں تیری قیدر چھڑے نا وطن دے والوان میرے امام ٹریا زندان آلے پاسے اس شام دیا وسدیاں عورتوں بلائیاں ونیو علی دی دین آکھو من بھرا دا قتل معاف کر غیرت آلیاں عورتوں ٹر پیاں حالہ بنا تے پچھو تے لگی آئیاں جرہ زندان دے دروازے تے آئیاں نا ممبر دی کل سمیں ملکہ حبش تلیاں ٹیک تے اٹھئے بی بی بین کر کے آدھئے ماں مرونی وقت پتھر مارن آلیاں آدھئے پیاں بی بی آدھئے اماں آمن دے میں اگے بازاراں جلے دی رہیاں میں حیلت مرحبا صدقے ہو جاواں روانا لے لوگو شام دیاں وسدیاں قریب آئیاں میری سینہ دی اما فضا میں نے اٹھا میں اکبر دی موت کھا گئی ہے دائی سہارا دیتے اٹھایا روانا لے لوگو میری سینہ شام دیاں وسدیاں عورتوں سے سامنے آئیاں بی بی آتی ہے شام دیاں وسدیاں جدہ میں بازار آئی ہم رش دے رائی رش دی وجہ دکائی عورت میں نے پتھر نہ مار سکی ہوئے آؤ آج میں نے پتھر مارو نہ میرا اکبر ہے نہ میرا غازی ہے میں اٹھارا بھراواں دی بہنا میں وطن دے ولی رہنیاں عورتاں دی یعنی بی بی ایسا پتھر مارا نسے آئیاں ایسا معافی منگڑ آئیاں سن پتہ یاد لگا جو بطول دا وسطہ ویڑا ہو جڑ گیا صدقے ہو جاواں تیری ہائے قبول ہوئے روانا لے لوگوں ایک شام دی ضعیفہ عورتے جے سر تو چادر لہائیے علی دی دید قدمت رکھ کیا دیئے بی بی گھار میرا شام ہے میں تن پتھر کوئی نہیں مارے جڑے ویلے اعلان آیا جو باغی آگئے میں گھار دا دروازہ بند کر چھوڑے آئی آج میں پتہ لگے تو وطن دے ولی وینی ہے کوئی شام دا کام ہوئی تا میرے ذمہ لانے اکبر دے پالان علی ماں ایک واری بیٹھئے وات اٹھئے بی بی آدھئے جو تے من پتھر نہیں مارے میرے لیڑے آ میرے گلے کے بہی پا اس شام میں تمہیں بھرا دیا مانت سمائی وینیا ہر شب جمعہ مسافرہ لے قبرستان لگی ونیے اوڈی قبر تے ونیے اولو آکے پھپیاں ڈھور سلام مرحبا مرحبا میرے امام حقل ماری امام میں لوٹ دا سمان لیا یا بی بی آدھی سنجاز زمانے دا امام ہے ہر کین سنیان کے چاہ دے سید آدھے ڈاڑی فضا تو اپنی چادر لے ون امہ رباب تو اپنے زیور لے ون امہ لیلا تو اپنی چادر لے ون اس علاقی آلے ہوئے کیوں جے زیور آئے جے باکر دے باب عباد تلے چھپا تے چاہے بی بی آدھی سنجاز کین دا زیور ہے فرمائے امہ مالک وریبہ لے قبرستان سم مرحبا رومن علی عزدارو زیور تقسیم کر کے معاملت سوار ہویا کافلا ترائے معامل اٹھے بشیر دوین آیا مولا را دو پیرے دن ایک مدینہ ایک کربلا من رسوا میں کڑے را دوین اے سجاد نائی بولا یتری جے معامل جوین اے سجاد کوئی اور آئیے جڑا میری دید کبر دے دو بی بی آدھی ہے میرا دلہ جو میں زوار بڑی ونیار وڑا لیلہ گو پرائے معاملہ دیوار موڑیے سجاد رول موئی بہن دی کبر دیا ہے اللہ گواہے پہلے معامل گو ڈلائی ہے دو جلائی ہے تری جلائی لائی بمال آئے پہی ہے وائر کر گیا دیا سجاد کتھے میری دھی دی کبر مرحبا
مرحبا کوشش کرا ایک مکان ہو جاوے زندگی تے نہیں پتا روانا لے لوگوں میرے ماں فرمائے اما سامنے دیکھ مسوماں دی قبر ہے اللہ گواہے قبر دے آئیے قبر دنال سم بھئیے رو رو دے آئیے مسوماں قبر دوبارا ساڑے دے ور لائے گئے میں وطن دے ولی وینیاں قبر حال گئیے دیواز آئے اما الحمدللہ جو وطن دے ولی وینیے وطن دے ول ونیائے ہوئی دین دی ودی ہوئے جڑی پیر کاری کاری کے رون دی رہی انو آکھیں تیری چنگی قسمت آئی تو کربلا نو آئی جویں میں بابا مریض دی رہی مرحبا اللہ گواہ ماتمی ہوئے نہ ہوندے پیان قبر حال گئی ہے ہولے ہولے آواز آئے ماں تواریاں کو دے چھٹ گئی آئے دسا سجا تیرا ترکی ہے یا کوئی نہ ادا تالے اللہ گواہ سیادہ دے ماں اور میں بھیل نو مل گا جڑے روندے تے ماتم کریں گے پیو مدت دے بعد کوئی میرا بھیل دے گھر آوے خالی حد تک کوئی نہیں آگا سنیے یشیا ہے تیرے واسطے تے سجاد روند ہویا بہن دی قبر تے آیا ہے نمبر دی قسم ہے آباد نالو باکر دے بعد کوئی شے کھولیے مسومہ دی قبر تے رکھیے رات واد پئیے تے رو رو تے سیادہ دے تیرے دور میں شمر تو آیا دل آیا میرے دردان دی غم سارے میرے ہر دکھ وچ پیوال رہیے تیرا یاد دے شکار گزارے پھر آج گل کیتی ہے کوئی جواب دے دتا یا کوئی نہ پرواد کرا جڑے ہلکے دے ماتمی ہو اللہ گواہ چھوٹی جی قبر ہل گئی ہے قبر تو دو رسیاں لیا ہاتھ باہر آئے لا ہولے ہولے آواز پیا دی ہے کیوں دور رکھنا ہے او میری قبر تو میں پاور نہیں اے چاہی والا ریا ہر من وال تے تیرے زخم گڑے دی احسان بھیڑ تے لائی وال کیڑا احسان اچا وائر کر کرو رو پیا دی جے مل رہی سونا